رشتہ بنایا ہے اور پھر اللہ نے اچھا دیکھو ابے والا رشتہ کتنا پیارا ہے, اما والا رشتہ کتنا پیارا ہے, بہنوں کا رشتہ کتنا پیارا ہے, بڈھی والا رشتہ کتنا پیارا ہے. یہ سارے اللہ نے نام لے نے قرآن چ, یہ سارے اللہ نے کی لیا ہے. بڈھی دا نام آتا بڑے ہستے ہو, کسی دی مسکران نہیں ویکھی, بڈھی دا نام فوراً ہسن لگ گیا. اللہ اللہ پاک جزائے خیر دا, یا اللہ جنہ دی نہیں انہاں نوں عطا کر دے, اللہ کواریاں دا بیاہ کر دے, تے جڑے دوجی دے خواہش مند نے اللہ بھی پوری کر دے. جو قرآن نے تے چار دا کہہ دیتا ہے, وہ لہدا گل ہے اپنی بڑھیاں نہ منن, پر انہاں نے قیامت تک نہیں جو مننا. یہ تے پکی گل ہے. اللہ نے کہا مثنا و ثلاث و رباع, اللہ کہتا 2 کرو 3 کرو 4 کرو. سعودی عرب کے بہت بڑے مفتی ہے, کہتے ہیں اللہ نے تے گل ہی 2 تو شروع کی تھی. گل ہی خیر یہ موضوع نہیں ہے میرا موضوع یہ ہے کہ اللہ پاک نے جتنے بھی رشتے گنوائے سب تو اعلیٰ رشتہ, محبت والا کمال اعلیٰ درجے دا رشتہ, اس رشتے دا نام ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. آپ پتہ کی کرنے ہیں, آپ کی کرنے ہیں اللہ جاندا, آپ چھوٹی جی رسم تے نبی پاک دے نال سبحان اللہ چھوٹی جی رسم دی وجہ تو آپ نبی پاک دا او کام ہی چھڈ دینے معاذ اللہ, جنہ کماں تو آمنہ دے لال نے آپ نوں منع کیتا ہے. اور میری برادری ہے, مینوں تے پتہ ہے, میں تے مان ہے تواڈے تے, اللہ دی قسم میں تے بڑا فخر ہے تواڈے تے. میں تے تانوں پہلے بھی جاننا وا, تواڈے کول پہلے بھی جمعہ پڑھا کے گیا. اور میرے بھائیو آپ شادی دے موقع تے انشاءاللہ کوئی ایسا کام نہیں کرنا کہ آمنہ دا لال ساڈے کولوں ناراض ہو جائے, اللہ دا پیغمبر غصہ کر جائے. میرے پیغمبر دی ادا تو منحرف نہیں ہونا, میرے پیغمبر دی اداواں تو دور نہیں ہونا. موقع خوشی دا ہے یا غم دا ہے, ہمیشہ میرے پیغمبر دے طریقے تے غور کرنا ہے, میرے پیغمبر دی سنت پہ عمل کرنا ہے, اور وہی کامیاب مسلمان ہے. اے زندگی 4 دن دی آج نہیں کل اسی مر جانا ہے, تر جانا ہے, قبر چ نہ پانا ہے. ایک وقت آئے گا تیری قبر دا نشان بھی بھول جائے گا, پھر اللہ دے بندے تیرے اوتھے کم آئے گا, یا رب دی رحمت کم آئے گی, یا میدان محشر اندر آمنہ دا لال محمد کم آئے گا. یہ سارے رشتے دنیا تک محدود نے. آؤ میرے محترم بھائیو غور کرنا دے. اچھا دو بڑے پیارے نا جڑے اللہ نے تقاضے بیان. ہن تیسرا تقاضا اللہ پاک نے فرمایا, یہ بڑا پیارا تقاضا, بڑا کمال تقاضا ہے جڑا اللہ پاک نے قرآن پاک اندر بیان فرمایا. کی فرمایا اللہ پاک نے فرمایا, اِنَّا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتذكروه وتسبحوه بكرة وأصيلا. پاک نے فرمایا کائنات دے لوگوں ہر بندے دی عزت کرو, ہر بندے دے. یہ پکی گل ہے, یہ دور بڑا عجیب جا رہا ہے. اگر تسی عزت دیو گے تو عزت ملے گی, بولو عزت دیو گے تو عزت ہے. اور یہ گل چھاڑ دیو کہ عزت کلی لئیے دئیے نا, انج نہیں ہو سکتا. یہ 2024 ہے, کسی نو بھی تسی عزت دیو گے تو انشاءاللہ مقابلے دے اندر تانوں عزت ملے گی. اگر تسی چاہتے ہو اگلے نو اسی حقیر جانی ٹٹو ٹہرا سمجھیے تے بس کلی عزت لئیے, بولو انج ہو سکدا. اور اے وجہ میرے پیغمبر نے ہر بندے نو عزت دیتی ہے, بولو ہر بندے نو میرے پیغمبر عزت ہے. اللہ دی قسم ایک حدیث اندر پڑھ رہے ساں, نبی پاک صلی اللہ علیہ وسلم کوئی انجان بندہ جڑا نبی پاک نال پہلی دفعہ ملیا ہوئے گا تے میرے پیغمبر انج ملیا کر دے سن, انج حالات پوچھیا کر دے سن کہ بندہ محسوس کردا کہ شاید مینوں اللہ دے نبی بڑا پرانا جان دے نے. انج ملیا کر دے سن میرے پیغمبر. اوے اللہ دیا بندیا, اللہ پاک نے فرمایا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ. اللہ کہندا سب دی عزت کرو مگر سب تو زیادہ میرے پیغمبر دی عزت کرنی ہے. یہ تقاضا اللہ دے قرآن نے کیتا ہے. نوجوانو جب تسی نبی پاک دی عزت کرو گے, نبی دی حدیث دی عزت کرو گے, نبی پاک دی سنت دی عزت کرو گے, نبی پاک دیاں اداواں دی عزت کرو گے, نبی پاک دے فرمان دی عزت کرو گے, نبی پاک دے حکماں دا احترام کرو گے, اللہ دی قسم اٹھا کر کے کہنا واں اللہ پھر تینوں اتنی عزتاں دے گا تیرے وہم و گمان اندر بھی نہیں ہوئے گا. ہاں میں قربان جاواں میرے پیغمبر دی
عزت کرنے لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ اور نبی پاک دا صحابہ ایڈا احترام عزت کریا کر دے سن آمنہ دلال تھکیا کر دے سن تے میرے پیغمبر دے صحابہ انجا ہاتھ کر کے اپنے ہاتھاں تے نبی دا لعاب لیا کر دے سن نبی پاک دا تھک بھی تھلے نہیں سی جان دیا کر دے سن اور چھٹ رپیے دے رہن والے آگا مسلمان نہ اردہ گردہ دوان والے آگا سن میرے پیغمبر دے یاران دی وفا آگا آمنہ دلال تھکیا کر دے سن تے صحابہ انجا ہاتھاں تے لے گیا اپنے جسمان تے مل لیا کر دے سن ابو حریرہ نو پوچھیا ہوئے رب دے نبی دے یار ایمیں کیوں کرنا ہے کہنے لگا نبی دے تھوک وچ اللہ نے برکتاں رکھ دیتیاں نے اسی نبی پاک دا تھوک اپنے جسم نال ملنے آگا اللہ ساڑھے جسم نو مبارک بنا دیندہ ہے تے جی دے سینے وچ اللہ دا قرآن آئے گا اور جن دے رہن سین اندر نبی دی سنت آئے گا اور جن دے چہرے تے نبی دی سنت آ جائے گا اور جن دیاں ادامہ وچ نبی دی وفا آ جائے گا اور جن دی خوشی غم وچ میرے پیغمبر دا طریقہ آ جائے گا بچہ پیدا ہوئے تے طریقہ میرے پیغمبر دا گا بچہ جوان ہوئے تربیت میرے پیغمبر جیسی گا بچہ جوان ہویا شادی میرے گا پیغمبر دی سنت مطابق اللہ جاندہ اللہ تیرے جسم نو با برکت بنائے گا اے گل رب دا قرآن کہہ رہے گا فرمائے لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرتا واسیلا اللہ فرماندے نے عزت کر میرے پیغمبر دی احترام کر میرے پیغمبر دا تے پتہ کیڑے نبی دی آپ عزت کرنی ہے گا پھر میں محبت نال کہہ دیاں گا کہ تو اجے میرا محبوب نہیں ویکھیا تے جنوں ویکھیا چن شرماوے سیر کرنے نو تو سارا فلک سجایا جاوے چلو میں اڈالی زبان نہ کہہ دیں ماشاءاللہ اڈالی زبان کہتے اجے ماچا نبی کو نہیں دیکھ لا اللہ دکھا دے چکا آمین اللہ خواب جو بخوا سکتا ہے بول اللہ واسطے اوکھا کام ہے حضرت انس رضی اللہ تعالیٰ نے کہندے نے نبی پاک جب دنیا تو ٹر گئے نا تو میں اللہ کو دعا کی تھی سی اللہ نبی نو خواب جو میں نو بخا دیا کری میں بڑا پریشان ہونا وا حضرت انس فرماندے نے جب تک زندہ رہا ہوا محمد اللہ خواب جی بخاندہ رہے اللہ خواباں چی ملاقاتہ کروانا سچی محبت ہوئے نا تے اللہ مول پا دیندہ بولو اللہ مول پا دیندہ سچی محبت اللہ سچی محبت نصیب فرما دے اللہ سانے سچا پیار نصیب فرما دے تے بڑی پیاری بات کہتے ہیں اجے ماچا نبی کو نہیں دیکھ لا تے جنوں دیکھتی چاند شرماوے سیر کرنے نو تے سارا فلک سجالا جاوے تے جیو رکھے پیر زمین پا تے ماٹی آپ جو خوش ہو جاوے بجلی اد چمکن مارے تے جد سونا نبی مسکرائے تے جو کھولے آپ کیاں زلفانو تے راہی راہ بھول جا شان
شان محمد تجھے جی صفت نہ کر لی جاوے پاک نے ایڈا پیارا بنایا ہے ایڈی اچھی بیان والا ہے ایڈے بھلے بھاگ والا میرا پیغمبر ہے کہ اللہ فرماندے نے وَاتُ عَزِّرُو وَاتُ وَقِّرُو یہ تیسرا تقاضا ہے فرمائے نبی دا احترام بھی کرنا کو انشاءاللہ نبی دی حدیث آئے چک جانا کو انشاءاللہ نبی دا نام آئے درود پڑھنا صلی اللہ کو انشاءاللہ مولوی دی گل ہے ایک سیڈ تے نبی دی گل ہے مولوی دی گل چھڑ دیاں گے نبی دی گل چھڑاں گے نہیں انشاءاللہ نبی پاک دا احترام کرنا جویں حق کے احترام کرندا ہے تے چوتھا تقاضا میرے ول ویکھنا اللہ پاک نے فرمایا یا قاری صاحب ماشاءاللہ آ رہے ہیں توجہ کرنا میں انشاءاللہ قاری صاحب آن کے گل ختم کر دیا گا اللہ پاک نے فرمایا ایوہ الذین آمنوا تسی میرا ویکھو تے اللہ تعالی جدا قاری صاحب نے فرنٹ تے ہی آنا انشاءاللہ پھر تسی قاری صاحب دی زیارت فرمایا جے اللہ پاک نے فرمایا یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم ولا تبطلوا اعمالکم اللہ پاک نے فرمایا کائنات لوگو اللہ دی گل مننی ہے میرے پیغمبر دی گل مننی ہے صدقے جاواں قربان جاواں فرمایا میرا پیغمبر کوئی آرڈر دے نبی دی گل مننی ماشاءاللہ نعرہ تکبیر